یا نبی اللہ یا نبی اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا نبی اللہ میں جب نعت پڑھتا ہوں میری سوچوں میں خوشبوؤں کا حالہ پھیل جاتا ہے آہو میں جب نعت پڑھتا ہوں تو میری سوچوں میں خوشبوؤں کا حالہ پھیل جاتا ہے تجھے کاغذ پہ جب لکھوں اجالا پھیل جاتا ہے تجھے کاغذ پہ جب لکھوں اجالا پھیل جاتا ہے شریف میری تحقیق میری پہچان جب تحقیق کے لمحوں میں ہوتی ہے میری پہچان جب تحقیق کے لمحوں میں ہوتی ہے میرے چاروں طرف ان کا حوالہ پھیل جاتا ہے میری پہچان جب تحقیق کے لمحوں میں ہوتی ہے میری پہچان جب تحقیق کے لمحوں میں ہوتی ہے میرے چاروں طرف ان کا حوالہ پھیل جاتا میرے چاروں بس اردو کی نعت کے ہم نے چند اشعار پڑھنے ہیں اپنے دل کے سکون کے لیے اور آپ کے دل کے سکون کے لیے پھر علی علی ہوگا نقی علی خان کا میں نے نام لیا یہ واقعی لکی ہے اور علی سا کوئی بھی لکی نہیں ہے علی ہی لکی ہے میرے چاروں طرف ان کا حوالہ پھیل جاتا ہے جھکے میرا سر جھکے میرا سر جھکے میرا سر جھکے میرا سر تیرا سر میرا سر تیرا سر جھکے میرا سر ہمیشہ فقط خدا کے لیے زبان یہ وقف رہے ذکر مصطفیٰ کے لیے اور الہی بند نہ ہو آنکھیں بات مرنے کے کھلی کھلی رہے دیدار مصطفیٰ کے لیے کھلی کھلی رہے دیدار مصطفیٰ کے لیے کھلی کھلی رہے دیدار مصطفیٰ کے لیے الہی بند نہ ہو آنکھیں بعد مرنے کے الہی بند نہ ہو آنکھیں بعد مرنے
کے کھلی کھلی رہے دیدار مصطفیٰ کے لیے. کیونکہ وقت اتنا ہی ہے تو حضور اے میرے بے یہ عربی تیرے عشق دی گئے دے منہ وچ پھس گئے, تیرے عشق دی گئے دے منہ وچ پھس گئے, کئی سوہے تے انسوہے سب کچھ سوہے, سردار خدا دی منشا دا بس این خلاصہ تو ہے, سب کچھ تو ہے بس این خلاصہ تو ہے, سب کچھ تو ہے سردار خدا دی منشا دا بس این. جی این رے بے یہ عربی عربی این تیری تو صدقے, تیری این عشق دا منہ ہے سب کچھ تو ہے, جڑے جان گئے لگ پار گئے گستاخ مرے ڈبکوں, سب کچھ تو ہے تیرے عشق دی این دے منہ وچ پھس گئے, کئی سوہے تے انسوہے سب کچھ تو ہے سردار خدا دی منشا دا بس این خلاصہ تو ہے, سب کچھ تو ہے, اونچی بولو سب کچھ تو ہے, سب کچھ تو ہے, سب کچھ تو ہے. ٹائم ہے نا کہ شاہ جی اے میں نہیں کہندا کہ سب کچھ تو ہے, اے تسی نہیں کہندے سب کچھ تو ہے. چاند بھائی رب نے اپنا عرش سجا کے, آہو جی رب نے اپنا عرش سجا کے یار اپنے نو کول بلا کے آکھے گل سن میری او یارا سب کچھ تو ہے, سب کچھ تو ہے سردار خدا دی منشا دا بس این خلاصہ تو ہے سب کچھ تو. میں نے کہا تھا این رے بے یہ. اچھا جی رب نے اپنا عرش سجا کے یار اپنے کول بلا کے, رب نے اپنا عرش سجا کے یار اپنے نو کول بلا کے آکھیا گل سن میری او یارا سب کچھ تو ہے, سب کچھ تو ہے. آکھیا گل سن میری او یارا میں تے نظر نہیں آنا ہے, سب کچھ تو ہے, او میں تے نظر نہیں آنا ہے, سب کچھ تو ہے, سب کچھ تو ہے, سب کچھ تو ہے. اچھا آپ کھڑے ہو گئے, میں بیٹھا رہا. ایک منٹ بابا جی سوری پلیز میری بات سن. اے میرے بے, پہلے تھا اے میرے بے یہ, اب یہ نہیں کہنا اے میرے بے, اے میرے بے, اے میرے بے, اے میرے بے, کیا بنے ہیں بھلے این رے بے, انگلش نہیں بول رہا بھئی اے نہیں ہے, این رے بے کیا بنا عرب. شاہ جی عرب تے رب وچ این دا عرصہ,
عرب تے رب وچ عین دا عرصہ عرب تے رب وچ عین دا عرصہ عرب تے رب وچ عین دا عرصہ عین دا عرصہ عین دا عرصہ آہو جی عرب تے رب وچ عین دا عرصہ سنیے ذرا سب کچھ تو ہے عرب تے رب وچ عین دا عرصہ عرب تے رب وچ عین دا عرصہ کٹ عین دئیے نہیں نہیں کٹ عین دئیے جے کٹ دئیے رہندا رابے آپ کے لیے عرب تے رب وچ عین دا عرصہ کٹ عین دئیے رہندا رابے پر عین گواہی حق دی دیوے آکھے عرب چ آیا رب عین گواہی حق دی دیوے آکھے عرب چ آیا رب کیویں آیا آہد پاکے نیم دا برکا پر بیٹھا احمد چاپے سردار ہوئے جیڑا بن پر چھاویو اونو بشر کہیے یا رب اونو بشر کہیے یا رب اونا بشر کہیے نا رب کہیے کہیے دے کہیے یا رسول اللہ یا حبیب اللہ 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 نبی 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 یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب رسول یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ اگر تو نہیں کہتا تو کیا اگر تو نہیں کہتا تو کیا چوتھے آسمان پہ عیسیٰ بھی کہہ رہا ہے یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب سب کچھ تو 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 اچھا حضور سی این رے بے عرب تے رب وچ این دا عرصہ کٹ این دے رہندا رب پر این گواہی حق دی دیو اکھ عرب چ آیا رب کیویں آیا کوئی پوچھ ہی لینا تو دیکھو وہ گل نہیں ہوندی جہاں کوئی مقصد نہ ہو میں وہ گل کرنی ہے جہاں جواب میرے کو جہاں مینوں نہیں پتا میں کرنی نہیں این گواہی حق دی دیوے اکھ عرب چ آیا رب کیویں آیا آہد پا کے نیم دا برکا اچھا انہوں برکا پان واسے کی چاہیے دے الف ہے دال آہد آہد تے احمد بے حد دونے تفریق کر توبہ توبہ دل ڈردا آہد تے احمد بے حد دونے
तफरीक करां दिल डरदा लकी भाई जे अहमद नू हद विच समझा इश्क दलील नहीं जरदा जे अहमद नू हद विच समझा इश्क दलील नहीं जरदा लाइन सुनना जे मैं हिक आखा जे मैं हिक आखा मैनू लोग मरे दे मेरा दो कहण नू जी नहीं करदा हो मैं जे हिक आखा मैनू लोग मरे दे मेरा दो कहण नू जी नहीं करदा सरदार न बोल तू चुप कर जा ओ जदों यार करेंदा है पर्दा जदों यार करेंदा है पर्दा या रसूल अल्लाह या हबीब अल्लाह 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 या नबी रसूल अल्लाह या हबीब अल्लाह या रसूल अल्लाह या हबीब अल्लाह या रसूल अल्लाह या हबीब अल्लाह। आपके साथ गुफ्तगू हुई थी बैठक में, मुझे तकलीफ हो रही है कि वक्त कम है और मैंने कभी इस बात का ख्याल ही नहीं किया कि वक्त कम है। अल्लाह का शुक्र है मेरे पास चाहे कम हो चाहे ज्यादा हो होता ही नात के लिए। मुझे नहीं इस बात का कोई फिक्र कि कम है। जो बात हुई थी देखें ना, सब कुछ तू सब कुछ तू। एक छोटी सी तजमीन है। एक बंदा मुझे कहता जी 1400 साल ना तुसी 14 साल पीछे एक शेर पढ़े ऐसे। मैं कहा बेटा मुझे महफिल में जाने दो, आज 14 साल की बात भी होगी, 1400 साल से पीछे की बात करें। अब सुनिए 1400 साल तो ज्यादा हो गए। ये ज़हन में रखा, सब कुछ तू सब कुछ तू सब कुछ तू अल्लाह कल्ला सी कनजन दी जू अंदर। ये बैठक वाले अल्लाह कल्ला सी कनजन दी जू अंदर कल्ले सोचा जाहिर दर्जात कोई नहीं आखिया सब कुछ तू। उसने तो नजर ही नहीं आना भाई, गौर से सुनो। अल्लाह कल्ला सी कंजन दी जू अंदर कल्ले सोचे या जाहिर दर्जात कोई नहीं, अपने नूर ते हो गया आप आशिक उदो दिल कोई नहीं नाले रात कोई नहीं। अपने नूर दा रखिया नाम अहमद, अहमद चमकिया रही जुल्मात कोई नहीं। हो गए तो हो गया ना बाबा जी, हो गए दो ते दो ने गीत गाए, उन्हें गीता तो बिना नजात कोई नहीं। एक ने हमद गाई दूजे नात गाई, ओ कौन आखदा हमद ते नात कोई नहीं। करे शाने रिसालत दी इम्तिहाज हो बनी अजद को कलम दवात कोई नहीं। मैं ते सदका हुजूर दा मंग खादा, मेरी होर सरदार औकात कोई नहीं। या रसूल अल्लाह या हबीब अल्लाह या रसूल अल्लाह या हबीब अल्लाह या रसूल अल्लाह। चांद भाई हो गए ना, दो हो गए ना, दो के बगैर काम नहीं बनता। एक खुद अल्लाह है, सुनो ये लफ्ज आपने कभी पहले नहीं सुना होगा। हो गए दो, एक अल्लाह है और दूसरा उसका नेटवर्क है। क्या दूसरा उसका नेटवर्क है।
اور ایسا نیٹ ورک کہ جس کے سگنل جاتے ہی نہیں ہیں. عرش پہ چلا جائے تو تب بھی سگنل آتے ہیں, فرش پہ رہے تو تب بھی سگنل آتے ہیں, قیامت والے دن بھی جائے گا تو پھر بھی سگنل آتے رہیں. اب ہو گئے دو, جو دو ہیں نا شاہ جی, تو پھر ترتیب ہونے لگ پئی. جو کلا سی تے کوئی ترتیب نہیں سی, کن تو کنزن مخفیا, برال ٹائم نہیں ہے. اللہ خود کہندا میں چھپیا خزانہ سی. جو دو ہو گئے تے ترتیب ہو گئی. پھر روز ازل دی ونڈ جدوں ہونے لگی, ملیا قلم نو حکم فرمان, لکھ دے لکھ دے لکھ دے. قلم آکھیا یا اللہ کی لکھاں, اللہ فرمایا عرش فرش لکھ دے, کرسی لوہ جنت سنے تاریاں دے آسمان لکھ دے, اسماعیل دے حلق تے چھری لکھ دے, دمبا آئے گا ہون قربان لکھ دے. چوتھے فلک تے عیسیٰ دی ڈاک کرسی, پھر میرے محمد دی شان لکھ دے. یا اللہ کی لکھاں, فرمائے دیاں جتیاں عرش دا تاج لکھ دے. تے جبریل نو ایدا دربان لکھ دے. ملک میں تے سارے جہانا داواں, ایدی تابعہ سارے جہان لکھ دے. اینو عرشی مہمان سردار لکھ دے. مینو یار دا پھر میزبان لکھ دے. اگے لکھ دے سب کچھ تو ہے, سب کچھ تو ہے, سب کچھ تو ہے, سب کچھ تو ہے, سب کچھ تو ہے. اللہ آپ کو سلام, اللہ آپ کو سلام. شاہ جی زندگی امانت ہے, پتہ کوئی نہیں ہوتا توڑا دیتا ہوئے ٹائم. وہ تو جو 2 منٹ رہ گئے کہ 3, میں نعت ہی ویسے پڑھ رہے ہیں, نعت بھی پڑھنی میں جب تسی کہو گے, لیکن ایک شعر میں ضرور سنانا. اللہ نے کیا میں کن کیا تو سنیا کہ نہیں. سوری میں پتا تسی نقش بندی ہو, لیکن تسی بھی تک کسی دے نقش بند ہونا. میں چشتیاں تک ہی ہے, تسی بھی تک کسی دے نقش بند ہونا. میں چشتیاں تک ہی ہے. شکیل صاحب دیکھئے کاشف بھائی, کن کن کے ہاں, یہ میں آخری ربائی کہنے اس کے بعد ناک کا اشار بولنا ہے. کن کن می کنے, کن می کنے, آہو کنے کن کے ہاں, کہ دے کن پہ آ اٹھ ہے کوئی نہیں. کن کن کے ہاں, کہ دے کن پہ آ, کیوں کن دے راز نو کھولے آئے. شاہد کن دا کون اوتھے ہے کوئی, تینو مننا پائے گا سب کچھ تو. مننا پائے گا. اب کسے دا دسیا کر رہے, نماز بھی کسے دسے, روزہ بھی, حج بھی, زکاة بھی, عزت بھی, حیا بھی, ادب بھی, سب کچھ. برحال کن کن کے حقے دے کن پیا, کیوں کن دے راز نو کھولے آئے. شاہد کن دا کون اوتھے, شاہد کن دا کون کی کن کیتا, کیڑے کنڈے تے کن نو تولے آئے. او دے باقی آدھے نو سمجھتے سہی, کنڈا کن دا کے دے نہیں کھولے آئے. او منیا جی دا سردار دس جسم کوئی نہیں, او کن کے دی زبان جو بولے آئے. پھر تینو کہنا پائے گا سب کچھ تو ہے, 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 سب کچھ تو ہے. یہ شکیر بھائی کہتے ہیں میری طرف سے بھی کہہ دیں, کاشف بھائی کہتے ہیں کوئی بات نہیں, کاشف بھائی کہتے ہیں
کہ میری طرف سے کہہ دو. یہ کہتے میری طرف سے کہہ دو کہ میں بھی کہہ رہا ہوں کہ سب کچھ تو ہے, لیکن وہ کسی اور طریقے سے کہہ رہے ہیں, وہ میں بتاتا ہوں. وہ کہہ رہے ہیں کسی کو کہ میری طرف سے کہہ دینا. کیسے کہہ رہے ہیں؟ ان کے کہنے کا انداز. راہی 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 مدینے نو جان والے میرے والوں کہہ دے وہ سب کچھ تو. راہی راہی مدینے نو جان والے کدی مینو بھی نہیں چل نالے نہیں لے کے جا سکدا تے کہہ دیویں سب کچھ تو. راہی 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 تواڈے کول ٹائم نہیں. راہی راہی مدینے نو جان والے اوے کدی مینوں وی لے چل نال تیرے جوڑے آہو تیرے جوڑے صاف کرن دے لئی میرے حاضر سر دے والے تیرے جوڑے صاف کرن دے لئی میرے حاضر سر دے والے. جے کوئی پوچھ سی تینوں اے کوچھی کون ککانے سردار تو اے نہیں آکھ دیوی میرے اٹھا دی چروال نالے کہتی ہے سب کچھ تو ہے سب کچھ تو ہے سب کچھ تو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم. کچھ نہیں کہنے لن کو کیوں ڈری جانے سگو انہا لمحوں کر گیا. صلی اللہ علیہ یا علیہ رسول اللہ وسلم علیہ